الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے محبت و عقیدت نال اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور العينين کرم کے بادل برس رہے ہیں دلوں کی کھیتی ہری بھری ہے کرم کے بادل برس رہے ہیں دلوں کی کھیتی ہری بھری ہے یہ کون آیا کہ ذکر جس کا نگر نگر ہے گلی گلی ہے یہ کون آیا کہ ذکر جس کا نگر نگر ہے گلی گلی ہے حمد و ثنا دے بعد نہایت واجب الاحترام واجب القدر دوستو بزرگو بندہ نہ چیز نہیں آپ احباب دے سامنے اللہ جل جلالہ وَأَمَّا نَوَالُهُ دی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید وچوں آیا مبارکہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا حق تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ نہ چیز دے دل دماغ زبان تے کلمات الحق جاری فرمائے حق تعالی مینوں آپ سب ادھت عمل دی توفیق نصیب فرمائے ماشاءاللہ آپ احبابہ دا ذوق دیکھ کے میں دلی خوشی ہوئی یقین جانو میں بہت ساری مصروفیات چھٹ کے قبلہ شاہ صاحب اور نے میں حکم دیتا آبا بابا دی زیارت لے میں حاضر ہوا تھکاوٹ بھی بڑی سی لیکن الحمدللہ آپ احبابہ دی محبت اور ذوق ویکھ کے میری تھکاوٹ اترا یہ کوئی ہلکی پھلکی رہ بھی گئی ہے انشاءاللہ خطاب دے دوران
میں انشاءاللہ تھوڑی تھکاوٹ اتارنی ہے تے تسی میری اتارنی ہے۔ اج دا یہ سونا جہاں پروگرام سجایا گیا، جنہاں دوستہ بابا نے اہتمام کیتا، کوشش کی تھی، کاوش کی تھی، حق تبارک و تعالیٰ اپنی بارگاہ وچ قبول فرمائے، اور اپاں سارے احباب حضور دے میلاد وچ حاضر ہوئے۔ رب تبارک و تعالیٰ نے مینوں تانوں آن دی توفیق بخشی، خالق ذوالجلال و ساریہ دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ گلا باتاں دا ٹائم نہیں، میں اپنی گفتگو دا آغاز کرن لگا۔ دوستو، سال دے اندر 12 مہینے ہوندے ہیں، ہر مہینہ شان والا، 12 مہینے ہر مہینہ شان والا، کسی بھی مہینے اساں منحوس مہینہ نہیں آکھ سکتے۔ آپ کچھ بندیاں دا ذہن ہوتا ہے جی فلاں مہینہ منحوس مہینہ ہے، فلاں مہینہ منحوس مہینہ ہے، نا، سارے مہینے عہدے بڑھائے ہوئے نے تے سارے مہینے شان والے، لیکن 12 مہینیاں وچوں ماہ ربیع النور شریف دا مہینہ ایک وکھریاں شاناں تے مقام پہ گیا۔ اس طریقے دے نال ہر مہینے دے اندر 12 تاریخ دی ہوندی، ہر مہینے، لیکن اس ماہ مبارک دی 12 تاریخ نے اپنے دامن دے اندر خوشیاں ہی خوشیاں سمیٹ رکھے۔ 12 مہینے آلہ، انہاں وچوں ماہ ربیع النور شریف آلہ، ہر مہینے وچ 12 تاریخ ہوندی ہے، مگر اس ماہ مبارک دی 12 تاریخ آلہ، اس ماہ مبارک دی 12 تاریخ آلہ کیوں نہ ہوئے؟ کائنات وسان والا ماہی جو دنیا دے تشریف لے گئے، تے پھر وہ مہینہ بھی شان والا بڑھنا سی، وہ تاریخ بھی شان والی بڑھنی سی، جس مہینے اور جس تاریخ دے اندر ساڈے نبی دا میلاد ہویا۔ آیا مبارکہ بھی میں اس حوالے نال پڑھیے، اللہ نے فرمایا قل محبوب لب کھولو تے مٹھا جیاں بفضل اللہ، محبوب اعلان کر دے، انہوں نے فرما دے جدو میں رب والوں تو اڈے تے فضل ہوئے وَبِرَحْمَتِهِ، یا میں رب والوں تو اڈے تے کوئی رحمت ہوئے، اللہ نے فرمایا فَلْيَفْرَحُوا، محبوب انہوں دس دیو جدو فضل پہنچے، رحمت پہنچے، پھر خوشیاں منانیاں۔ کی عمل کرنا ہے؟ خوشیاں منانیاں نے، پھر خوش ہونا ہے۔ مالک تیرا فضل آوے تے خوش ہونا ہے، تیری رحمت آوے تے خوش ہونا ہے، حکم تیرا ہے، پر ایک تے دس دے تیرا فضل کی ہے تے تیری رحمت کی ہے۔ ایدہ جواب بھی رب دے قرآن نے دیتا ہے، مالک دس تیرا فضل کی ہے۔ اللہ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، خالق نے فرمایا مومنو میں تو اڈے تے احسان کیتا ہے، احسان کا معنی فضل، اللہ فرما رہے ہیں مومنو میں تو اڈے تے فضل کیتا ہے، مالک کیڑی چیز دا؟ فرمایا اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، تو انہوں اپنا محبوب جو عطا فرما دی، میں تو اڈے تے اپنا فضل کیتا ہے،
پتہ چلیا رب والو فضل ساڈے حضور نے مالک تیری رحمت کی ہے قرآن اعلان کیتا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ دے قرآن نے دسیا اعلان کیتا رب نے فرمایا سونیا اساں تینوں دوویں جہاناں واسطے رحمت والا نبی بنا کے بھیجیا میرے نبی دے غلاموں ہن غور کرو جو تو رب والو فضل آوے رب والو رحمت آوے اللہ فرماتا ہے فل یفرحو پھر خوش ہونے تے فضل بھی میرا محبوب بن کے آیا ہے رحمت بھی میرا محبوب بن کے آیا ہے سجنوں پھر تے مسئلہ ہی حل ہو گیا ہے اے نبی دے غلام حضور دی آمد دا جشن کر دے نے حضور دی آمد دے میلاد منا دے نے سرکارہ دی آمد دیاں خوشیاں کر دے نے ایمیں نہیں کر دے اللہ دے قرآن دے عمل کر دے اسی یہ عمل ایمیں نہیں کر دے رب دا حکم ہویا فال یفرحو میرے او بندے ہو جو تو رب و تو یہ چیزاں پاؤ پھر تو سے خوش ہونا ہے پھر سرکار دے غلام ہو یہ جڑی خوشی ہے نا خوشی اے خوشی صرف اسا نہیں کرتے حضور دی آمد دی خوشی خود رب ذوالجلال نے بھی کی تھی انبیاء علیہ السلام نے بھی خوشی کی تھی حضور دے اصحاب نے بھی خوشی کی تھی اے نظام چلدیاں ساڑھے تکر پہنچے آئے رب تبارک و تعالیٰ نے سانو بھی شہادت بخشی ہے اسی بھی حضور دی آمد دے جشن منا بلکہ میرے نبی دے غلاموں انجا کھام جدو سرکاراں دی آمد ہوئی ہے نا تے حضور دی آمد دے اتے رب تبارک و تعالیٰ نے اس پوری کائنات نو روشن فرما دیتا گل میں اپنے کولو نہیں کی تھی آپ احباب ہن ذوق دا مظاہرہ کر کے مینوں پتہ لگے کہ میں حضور دے چوندے جاگ دے عاشقاں وچ بیٹھ کے تے حضور دا میلاد و ذکر خیر کر رہے ہاں سارے احباب بولو سبحان اللہ عزیزان گرامی توجہ فرما علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ اپنی کتاب تفسیر روح البیان دے اندر ایک گل نقل کر دینے ایک گل لے کے آئے نے فرمودے نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دادا جان حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک بارا ستے نے خواب ویکھدے نے خواب ویکھیا خواب دے اندر ڈر گئے نے گھبرا گئے نے میرے نبی دے غلاموں سرکاراں دے دادا جان نے چلنا شروع کر دیتا ہے حضور دے چچا جان حضرت سیدنا عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ فرمودے نے میں بھی اپنے ابے جان دے پیچھے پیچھے چل پیا وا ویکھاں تے صحیح میرے بابا جان کیڑے پاسے جا رہے نے تے کیڑے کم واسطے جا رہے نے حضرت عباس فرمودے نے میری اتنی ایک عمر ہے سی کہ میں گلاں باتاں نو سمجھ سکتا سا مینوں گلاں باتاں دی پہچان سی فرمودے نے میرے بابا جان چلدیاں قریش دے خواباں دی تعبیر دسن والے لوکاں دے کول پہنچ گئے نے میرے بابے جان نے جا کے انہاں نو خواب سنایا ہے حضرت عبد المطلب فرمودے نے اج رات ستا وا تے خواب میں ویکھیا ہے خواب دے اندر میں ایک زنجیر لٹکی ہوئی ویکھی ہے لٹکی ہوئی ایک زنجیر نو میں پایا ہے اس زنجیر دے پھر میں چار کونے ویکھے نے فرمودے نے او چار کونے ایک کونا مینوں مشرق دے نظر آیا ہے ایک کونا مینوں مغرب دے نظر آیا ہے ایک کونا آسماناں دے ایک کونا تحت الثری دے مینوں نظر آیا فرمودے نے میں چار کونے ویکھے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دے دادا جان فرما رہے نے پھر میں ویکھیا ہے او زنجیر ایک سر سبز درخت بن گئی ہے اس درخت وچ نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے نور دیاں شعاعاں پیاں نکلدیاں نے حضور دے دادا جان فرماندے نے پھر مینوں دو سونی صورت والے
سونی صورت والے سونی سیرت والے بزرگوں کا دیدار ہوا ہے فرماتے نے میں پوچھنا کیتا تسی کون ہو انہاں وچوں ایک نے جواب دیتا میں رب دا نبی حضرت نوح علیہ السلام دوسرے نے جواب دیتا میں اللہ دا خلیل ابراہیم دادا جان فرماتے نے میں ایک خواب دیکھا ہے میری آنکھاں کھل گئیاں نے سنو سنو نبی دے غلامو سرکار دو عالم دی عظمت و شان دسن لگاوا انشاءاللہ سنو گے سینہ مدینہ ہوئے گا جدو انہاں لوگاں نے ایک خواب سنیا انہاں لوگاں نے آکھیا اے عبد المطلب اگر ہی خواب دیکھ کے آیا ہے پھر تینوں مبارک ہوئے رب تبارک و تعالیٰ نے تیری پشت وچوں ایک ایسے نبی نے پیدا کرنا ہے جیدی نبوت دے زمین والے بھی ایمان لے کے آن گے تے آسمان والے بھی ایمان جیدی آمد دے زمین والے بھی ایمان لے کے آنا ہے تے آسمان والے بھی ایمان لے کے آنا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں انہاں لوگاں نے دسیا انہاں لوگاں نے آکھیا جڑا تسی درخت نور بندا بیٹھیا ہے ایدے تو مراد ہے او عظمت شان والا نبی آن والا ہے جدی غلامی وچ آن والے گنتی دے برابر نہیں فرمایا انگنتی لوگ ہونگے تے جڑے تسی چار کونے ویکھے نے ایدے تو مراد ہے مشرق والیاں نے بھی اس محبوب دی غلامی کرنی ہے مغرب والیاں نے بھی اس محبوب دی غلامی کرنی ہے زمین والیاں نے بھی کرنی ہے آسمان والیاں نے بھی اس محبوب دی غلامی کرنی ہے اے عبد المطلب تیرے مبارک ہوئے اللہ نے تینوں ایسا پتر دلال عطا فرمانا ہے رب تبارک و تعالیٰ نے تینوں ایک ایسا نور والا محبوب عطا کرنا ہے میرے نبی دے غلاموں اور انہاں لوگاں نے دسیا جدو اس نبی دی آمد ہوئے گی اس نبی دے نور دا جدو ظہور ہوئے گا رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے اس کائنات نور دے نال جگمگ فرما دینا اس کائنات نو خالق نے نور علا نور کر دینا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر جدو سرکاراں دی آمد ہوئی ہے میرے نبی دی آمد دے پورے دا پورا جہان جگمگ کر اٹھیا ہے ظلمتاں ختم ہو گئی آنے اندھیرے ختم ہو گئے نے اور سجنوں تے بیلیوں ظلمتاں دے اندھیرے ختم کیوں نہ ہوندے نور ازلی چمک غائب اندھیرا ہو گیا نور ازلی چمک مظاہرہ کرو کہ تسی محبت کا مظاہرہ نہ کیتا تقریر میں 12 مجھے ختم کرنی ہے میرے نبی دے غلاموں آج حضور دے میلاد وچ بیٹھے وہ ایویں دیاں عظیم راتاں تے مقدر والیاں نوں نصیب ہوندیاں نے ایتے بڑی خوش قسمتی ہے رب تبارک و تعالیٰ نے سانو حضور دے میلاد وچ آن دی دعوت بخشی ہے اللہ نے قبول کیتا ہے اسی حضور دے میلاد وچ آیا پھر آیا تے سستی دا مظاہرہ نہیں محبت دا مظاہرہ کردیا ہویا رل مل کے حضور دا میلاد منائیے نور ازلی چمک
انشاءاللہ جب حضور دے غلامہ نے سننا ہے ہاتھ چک کے سبحان اللہ دی داد دینی ہے شاعر نے منگل کشی کی دیئے کہ یا رسول اللہ کے بے بخت والے یا رسول اللہ کے بے بخت والے لوگ سن جتنا دی قسمت بچ دیدار تیرا ہو گیا جتنا دی قسمت بچ دیدار تیرا ہو گیا کملی والا یاد آیا تھا سویرا ہو گیا اور اس نبی دے غلام نو میری دعوت جنہ جنہ نو حضور دے نور وچوں حصہ ملے آئے زبان خاموش نہ ہوئے مل کے پڑھنا ہے نور ازلی ذوق نال نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا نبی دے غلاموں وقت بالکل مختصر میں اگلی کا لرد کردہ جاما اگلی کا جو پڑھن لگتا ما علامہ ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی کتاب نعمت الکبرى صفحہ نمبر 104 دے کلمہ جو دی دوسرا حوالہ علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی کتاب نزہت المجالس ومنتخب النفائس وچوں ایک پڑھن لگتا ما نبی پاک دے غلاموں سرکارہ دی اپنی جان حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمودیاں نے جو مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دی آمد مبارک میرے شکم پاک وچ ہوئی ہے فرمودیاں نے حضور جو میرے بطن پاک وچ آئے نے میرے حمل کا پہلا مہینہ آیا ہے فرمودیاں نے سنتیاں تے خاک ویکھنیاں میں سونی سیرت والا تے سونی صورت والے بزرگ کا دیدار ہویا ہے سونی عظمت و شان والے بزرگ کا میں دیدار کیتا ہے فرمودیاں نے میں دیکھی آئے دیکھ کے میں پوچھنا کیتا ہے اور والے نے میں جواب ملیا میں رب تبارک و تعالیٰ کا نبی حضرت آدم علیہ السلام خیر دلال تشریف لے کے آئے حضرت آدم نبی نے فرمایا آمنا تیرے مبارک باغ دین لے آیا ماں تیری شکم پاک وچ کائنات دا والی پیا پلدا تیرے شکم پاک وچ کائنات دا والی پیا پلدا ہے آمنہ تیرے مبارک باغ دین لے آیا ماں میرے نبی دے غلاموں حضرت آمنہ فرمودیاں نے جو میرے حمل دا دوسرا مہینہ آیا ستیاں تے پھر خواب پر ویکھنیاں پھر میں نے کو سونی سیرت سونی صورت والے بزرگ دا دیدار ہویا ہے میں پوچھنا کیتا اور والے تسی کون ہو آپ فرمودیاں نے میں نے جواب ملیا میں رب دا نبی حضرت شیش علیہ السلام خیر نال تشریف لے کے آئے ہو آمنہ تینو مبارک باغ دین لے آیا ماں تیرے شکم پاک وچ کو محبوب آ گیا ہے جس محبوب دے صدقے نال رب نے زمین بنا چھڈی اللہ نے آسمان بنا چھڈے نے رب نے عرش فرش لو قلم پوری کائنات نو جے صدقے نال نے بنایا ہے آمنا اے محبوب تیرے شکم وچ آ گیا محبوب
محبوب تیرے شکم پاک میں تشریف لے کے آ گیا ہے سجنوں تے بیلیو حضرت امامنا فرما دیا نے جب میرے حمل دا تیسرا مہینہ آیا پھر اللہ دے نبی حضرت حود علیہ السلام دا منو دیدار ہویا ہے حود نبی نے منو دیدار کرایا میں پوچھنا کیتا خیر نال آئے ہو جواب ہی ملیا آمنا تینوں مبارک ہو دے تیری شکم پاک بچو آیا ہے قیامت والے دن رب نے جد صدقے دال شفاعت قبول کر نہیں سواد نہیں آیا سینے کا زور لا کے بولو سبحان اللہ میرے نبی دے غلامو حضور دی امی جان حضرت اماں آمنہ فرمودیاں نے میرے حمل دا چوتھا مہینہ آیا پھر ستیاں دے خواب پہ دیکھنیاں پھر ایک سونی صورت دے سیرت والے بزرگ دا دیدار ہویا ہے فرمودیاں نے میں پوچھنا کیتا میرے جواب ملیا میں رب دا نبی حضرت نوح علیہ السلام اللہ دا نبی نوح علیہ السلام خیر نال آئے فرمودیاں نے میرے جواب ملیا آمنا تینوں مبارک دین لئی آیا ماں تیری شکم پاک وچ دو جہانہ دا والی تشریف لے کے آ گیا ہے نبی پاک دے غلامو حضرت امامنا فرمودیاں نے پنجواں مہینہ آیا حضرت ادریس نبی دا منو دیدار ہویا ہے میرے بیٹے دیاں مبارک بادہ منو دتیاں گئیاں نے میرے بیٹے دیاں خوشخبریاں سنائیاں گئیاں نے اوہ سجنوں جس محبوب دیا مادوے خوشیاں رب دے پیغمبر منان رب دے نبی منان اسا پھر کہتے خوش قسمتا رب نے سانو اس عزت والے محبوب دا غلام بنا چھڑیا اللہ نے اس عزت والے محبوب دا سانو امتی بڑا چھڑیا ہے پھر سجنوں تے بیلیو اساں جشن منانے نے حضور دی آمد دے گیت بھی گانے نے حضور دی آمد دے اعلان بھی کرنے نے اساں باج باج کے نعرے لانے نے کہ اسی جشن مناواں گے سرکار جشن مناواں گے سرکار دی آمد تے او جھنڈے لہراواں گے جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے او جھنڈے لہراواں گے جھنڈے لہراواں گے آؤ نبی دے غلامو کی ہویا اج ساڈے کول حضور دے میلاد وچ اگر جھنڈے نہیں رب دی ذات پاک نے یہ ہاتھ کٹ واسطے دیتے نے اج انہاں ہتھاں نوں یار دے ذکر وچ بلند کر پھر ایک دن ہو آوے گا جدوں تو خاموش ہوے گا انہاں ہتھاں نے تیریاں گواہیاں دنیا نے انہاں ہتھاں نے گواہیاں دنیا نے سجنوں تے بیلیو پھر یار دے ذکر دے اندر اج ہاتھ بلند کریے اج ہتھاں نے جھنڈے بنا کے رل مل کے حضور دی آمد کا اعلان کریے تاکہ قیامت والے دن اے ہاتھ گواہیاں دے مالک جدوں جدوں جتھے جتھے بھی میرے یار دا ذکر ہوندا سی اے ہتھاں نوں چک چک کے تیرے یار دا ذکر کردا سی اور ہاتھ ساریاں کے بلند ہو مل کے ذکر خیر کریے جھنڈے ہاتھ ساڈے واسطے حضور دی آمد دے جھنڈے نے جھنڈے لہراواں گے
دی آمد پہ اس جشن مناگے سرکار دی آمد پہ اس جشن مناگے سرکار دی آمد پہ اسی پیار محبت دے آج مٹھیاں جذبیاں اسی پیار محبت دے آج مٹھیاں جذبیاں لنگر برتانگے سرکار دی آمد دے کچھ بندے ہجے بھی ناراض بیٹھے نے اور شروع مینوں نہ ویکھو اے ویکھو ذکر کے دا ہو رہا ہے جھنڈے لہرائیں سرکار دی آمد دے اسی جشن مناگے سلامت رکھے کریم مالک و مولا آج تیرے نبی دے غلام خوش ہو کے تیرے نبی دے میلاد وچ ہو کے تیرے نبی دا ذکر خیر سننے پہنے مالک مہربانی فرما جب تو واپس جان اے اکھاں بند ہو دل دے بوہے کھل جان میلاد والے نبی دا دیدار کرا سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہ آپ فرمودیاں نے جب 6واں مہینہ آیا چھٹیاں دے پھر خواب ویکھنیاں رب دے خلیل حضرت ابراہیم دا دیدار ہویا ہے میں پوچھنا کیتا خیر نال آئے ہو حضرت ابراہیم نبی نے فرمایا آمنہ تینوں تیرے بیٹے دیا مبارک بادہ دین لئی آیا ماں خوشخبریاں سنان لئی آیا ماں میرے نبی دے غلاموں فرماندیاں نے جو 7واں مہینہ آیا پھر سنیاں تے خواب کوئی ویکھنیاں پھر مینوں سونی صورت تے سونی سیرت والے بزرگ دا دیدار ہویا میں پوچھنا کیتا خیر نال آئے ہو جواب ملیا میں رب دا نبی حضرت اسماعیل علیہ السلام تیرے بیٹے دیاں خوشخبریاں سنان لئی آیا ماں تیرے بیٹے دیاں مبارک بادہ تینوں دین لئی آیا ماں میرے نبی دے غلاموں 8واں مہینہ آیا ہے آپ دی اماں جان فرمودیاں نے پھر رب دے کلیم حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر دا من دیدار ہویا ہے میں پوچھنا کیتا خیر نال آئے ہو فرمودیاں نے جواب ملیا آمنہ تیرے بیٹے دیاں مبارک بادہ دین لئی آیا ماں فرمودیاں نے جو 9واں مہینہ آیا ہے حضرت عیسیٰ روح اللہ پیغمبر دا دیدار ہویا ہے عیسیٰ نبی نے بھی آکے میرے بیٹے دیاں مبارک بادہ دکھیاں نے میرے بیٹے دیاں خوشخبریاں سنائیاں نے اما آمنہ فرمودیاں نے میرے حمل دے دن پورے ہوئے نے مہینے پورے ہوئے نے حضور دنیا دے چلوا کر ہو گئے حضور دنیا تو جلوہ گر ہو گئے نے سرکارہ دی آمد ہو گئی ہے میرے نبی دی آمد ہوئی ہے حضور دی آمد نو شاعر نے اپنے رنگ دے اندر بیان کیتا ہے شاعر منظر کشی کرتا ہے کہ لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ
غلاموں سرکاراں دی آمد ہوئی ہے رب دی ذات پاک نے حضور دی آمد دیاں خوشیاں گدیاں کیتیاں نے اللہ نے جبرائیل نو حکم دیتا رب نے فرمایا جبرائیل عرض کردے نے جی رب جلیل اللہ نے فرمایا تین جھنڈے چک تین جھنڈے جا کے ایک مشرق دلا ایک مغرب دلا ایک کعبے دی چھت نے جا کے لا دے تاکہ کائنات والیاں نو ایک خبر ہو جاوے کہ لے ہر کمال آ گیا بڑے جملے آسان نے اگلی جڑی میری تقریر رہ گئی آپا مل کے کرنی ہے انہاں جملیاں نو یاد رکھنا ہے جدو میں انہاں جملیاں دے آواں پھر میں خاموش ہونا ہے آواز تہاڈی ہونی چاہیے لے کے ہر کمال آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا نبی دے غلامو حضرت جبرائیل عرض کردے نے مالک و مولا جیڑا حکم دیتا ہی اودے تے عمل کر لیا ہے اور حکم ہوئے تے فرما رب دی ذات پاک نے فرمایا جبرائیل اج ستے آسمانہ دی سجاوٹ کر دے ستے آسمانہ میں سجا دے جنت وچ جا کے اج جنت دی سجاوٹ بھی کر دے کیوں لے کے ہر کمال آ گیا آمنا دلال آ گیا اور میں خاموش ہونا ہے وادی آواز میں ویکھنا ہے لے کے ہر کیا بات ہے سارے پھول لے کے ہر کمال آ گیا آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا سانو حضور دیاں مدیاں بڑیاں خوشیاں نے حضور دیاں مدیاں سانو بڑیاں خوشیاں نے لے کے ہر آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا میرے نبی دے غلاموں جڑیاں گلاں کر رہا ہاں الحمدللہ پوری ذمہ داری دے نال میں گلاں عرض کر رہا ہاں ایک گل دا اعلان چیز جس دی ذمہ دار ہوئے گا نبی پاک دے غلاموں آسمانہ دی سجاوٹ ہو گئی ہے جنت میں سجا دیتا گیا ہے جنت وچ چلا جا جنت وچ جا کے حوراں وچ اج اعلان کر دے حوراں ساریاں سج سور کے تیار ہو جان کیوں لے کے ہر کمال آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا میرے نبی دے غلاموں حضور دی آمد دے جھنڈے بھی لگ گئے نے حضور دی آمد دے آسمان بھی سج گئے نے حضور دی آمد دے جنت بھی سجا دیتی گئی ہے سرکاراں دی آمد دے حوراں بھی سج سور کے تیار ہو گئی نے جبرائیل عرض کردے نے سونیا کریم مالک و مولا اور حکم ارشاد فرما خالق ذوالجلال دی ذات پاک نے فرمایا جبرائیل جنت دے جتنے بھی بوہے نے اج سارے دے سارے بوہے کھول دے جہنم دے جتنے بھی بوہے نے سارے دے سارے بند کر دے عذاب دین والے فرشتیاں نو میں رب ولوں اج چھٹی دا اعلان کر دے لے کے ہر کمال
آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا اور مل کے نعرہ لانا لے کے ہر کیا باتیں آمنہ دلال آمنہ دلال آ گیا میرے نبی نے غلام جبرائیل خالق نے حکم دیتا اللہ نے فرمایا جبرائیل آج میرے محبوب دی آمد دن آج انہیں کر جنتی پوشاک پا لے جنتی پوشاک پا کے آج زمین میں چلا جا زمین والیاں وچ جا کے میں رب ولوں آج یہی اعلان کر دے لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا نبی دے غلام جبرائیل رب والو حکم لے کے دنیا دے آئے نے زمین دے آئے نے آکے میرے نبی دی آمد دا اعلان کیتا ہے حضور دی آمد دا جدو اعلان ہویا ہے حضور دی آمد دی جدو اعلان تے خوشخبری دیتی گئی ہے پھر دنیا والیاں نے کی کیتا اے نبی دے غلامو مشرق والے جانور مغرب والے پاسے دوڑے نے مغرب والے جانور مشرق والے پاسے دوڑے نے خوشیاں بھی منائیاں نے ایک دوسرے نے مبارک بادہ بھی دتیاں نے نالے اپنی زبان نالے ہی اعلان کیتا ہے لے کے ہر کمال آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا ہن فیصلہ خود کرنا ہے آمد ہوئی ہے سرکاراں دی جانور خوش پہ ہوتے نے جامت جانور میرے نبی دی آمد تے جشن پہ بناتے نے میں تے تسی کون سانو دیکھو اعزاز اللہ نے کتنا دے عطا کیتے نے ایک تے کل مخلوقات وچوں اللہ نے سانو اشرف المخلوق بنایا ہے سانو رب نے سب نو جیریاں شانہ والا تاج پوایا ہے تے دوسری شان جیڑا میلاد والا ماہی آیا ہے جیدی آمد ساریاں نے کیتی ہے جیدی آمد زمین والیاں نے بھی کیتی ہے جیدی آمد آسمان والیاں نے بھی کیتی ہے اللہ نے سانو اس محبوب دا غلام بنا چھڑیا ساڈا تے خوشی کرنا بدل جائے اولا بڑھدا ہے ساڈا تے حق بڑھدا ہے جدو حضور دی آمد دا مہینہ آوے گج بج کے حضور دی آمد دے نعرے بھی لائیے حضور دی آمد دے میلاد بھی منائیے کیوں لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا میرے نبی دے غلامو حضور دی آمد اعلان سن کے جانوراں نے چرند پرند ساریاں نے خوشیاں بھی منائیاں نے ایک دوسرے نو مبارک باداں بھی دتیاں نے اپنی اپنی بولی وچ اعلان ہی کیتا ہے نعرہ حضور دی آمد دا یہی لایا ہے لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا میرے نبی دے غلامو تقریر میری ختم ہون دے قریب بس ایک دو گلاں آپ حباب نال کر کے دے اجازت چاہواں اللہ میری اور آپ سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے سجنوں
ہن ویکھو حضور دی آمد والا مہینہ ساڈے کول بھی تشریف لے کے آ گیا ہے ساڈا حق بھی بندا ہے حضور دی آمد دا اعلان کریے حضور دی آمد دے جشن منائیے اور زیادہ نہیں کم از کم حضور دی آمد دا ایک جھنڈا ساڈے گھر دی چھت دے وی نظر آنا چاہیے اے نبی دے غلامو بیٹا پیدا ہوئے ویا کریے لکھاں دے لکھ خرچ کر دئیے لیٹنگ کریے جرالے کریے اور جے دے صدقے اللہ نے پتر دیتے نے دی آمد چراغا کیوں نہیں ہو جے دی آمد پتر عطا ہوئے نے دی آمد بھی حق بنتا ہے اساں اپنے گھراں چراغاں دے نال بھی سجائی سجنوں تے بیلیو جھنڈا لا حضور دی آمد دے گھر نوں بھی چراغے دے نال روشن کر کہ تیرے کولوں کوئی پوچھے اے کی پیا کرنا ہے اور جواب دین دی تینوں کوئی ضرورت نہیں جواب تینوں میں دس کے چلے آواں جواب اپنے چہرے دے مسکراہٹ سجا کے اپنے چہرے دے خوشی لیا کے بس تو بھی یہی جواب دونی کہ لے کے ہر کمال آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا سجنوں سے بیلیو اور پھر دن بدن حضور دی آمد والا دن ساڈے قریب ہوتا جا رہا ہے حضور دی آمد والا دن آ رہا انشاءاللہ انہاں جملیاں دے اور ہاتھ چک کے میں اس گل کا اقرار کر کے دسنا ہے انشاءاللہ حضور دی آمد والے دن گج بج کے سارے حضور دا جشن مناواں انشاءاللہ العزیز گج بج کے حضور دیا نعتاں بھی بیان کران گے حضور دیا باتاں بھی بیان کران گے اور اس دن عید والے دن دی طرح اسی بھی مناواں گے ایک دوسرے نوں مبارک باد بھی دیاں گے نالے یہی اعلان کران گے لے کے ہر کمال آمنا دلال احباب محبت مظاہرہ اجدا کرو واپس جاما نبی دے غلامہ دی محبت رو میں یاد کردہ جاما کہ حضور دے غلامہ دے سامنے حضور دا ذکر خیر حضور دا ملاد میں پڑھ کے آیا ما ہاتھ بلند رکھنے میں حضور دی آمد دا اعلان کرنا ہے کہ ہر کمال آ گیا آمنا دلال جھوم کے شوق وال بلند آواز دینا لے کے ہر لے کے ہر کمال آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا آخری نعرہ لے کے ہر کمال آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا آمنا دلال آ گیا اچھا جیدہ حضور کا ذکر سن کے دلی جنہوں سکون ملے ہے اوہی بندہ بولے سبحان اللہ میرے نبی دے غلاموں میلاد کو سمجھ آیا ہے کہ جشن جیڑے منائے جاندے نے ایویں نہیں جشن حضور دے قرآن وچ بھی ہے نے محمد مصطفیٰ دے فرمان وچ بھی ہے نے تے حضور دے جشن اصحابہ کرام نے بھی منائے نے میں پہلے بھی عرض کی تھی ایک عمل ہوندہ اللہ نے شانو بھی عطا فرما دے حضور دے میلاد بھی منانے ہاں حضور دی آمد دے گیت بھی گانے ہاں حضور دی آمد دے جشن بھی منانے ہاں تے انشاءاللہ جدو تک ساڑھے جسمہ وچ جانے سرکاران دی آمد دے چرچے بھی ہوندے رہن گے حضور دے میلاد دیاں محفلہ میں ہوندے رہن
سبحانہ وحدہ لا شریک کی بارگاہ میں دعا ہے مالک اجری حاضری اپنی بارگاہ میں قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.